اک غزل دے کجھ شعر کہ گلے لگ لگ کے ملیے تاں دسن پتھر دیاں کندھاں، گلے لگ لگ کے ملیے تاں دسن پتھر دیاں کندھاں، جے پتھر ہو کے ملدے ہاں تاں ہوکے بھردیاں کندھاں۔ گلے لگ لگ کے ملیے تاں دسن پتھر دیاں کندھاں، جے پتھر ہو کے ملدے ہاں تاں ہوکے بھردیاں کندھاں۔ اور شعر دیکھنا کہ کسے دا ایہہ، کسے دا اوہ، کسے دا سی، کسے دا ہے۔ کسے دا ایہہ، کسے دا اوہ، کسے دا سی، کسے دا ہے۔ میں ورھیاں بعد تکیاں فیر گلاں کردیاں کندھاں۔ میں ورھیاں بعد تکیاں فیر گلاں کردیاں کندھاں۔ اور کسے وی دھرت تے جا کے بسیرا کر لوے بندہ، کسے وی دھرت تے جا کے بسیرا کر لوے بندہ، ہمیشہ سمرتی وچ رہندیاں ہن گھر دیاں کندھاں۔ ہمیشہ سمرتی وچ رہندیاں ہن گھر دیاں کندھاں۔ اور کدے ماواں دے وانگن تور دیندیاں نیں گھراں وچوں، کدے گودی بٹھا کے آپ دکھ سکھ کردیاں کندھاں۔ کدے ماواں دے وانگن تور دیندیاں نیں گھراں وچوں، کدے گودی بٹھا کے آپ دکھ سکھ کردیاں کندھاں۔ اور جدوں وی رشتیاں اندر سیاست پیر دھردی ہے، جدوں وی رشتیاں اندر سیاست پیر دھردی ہے، جدوں وی رشتیاں اندر سیاست پیر دھردی ہے، مناں دی چار دیواری دے وچ اسردیاں کندھاں۔ جدوں وی رشتیاں اندر سیاست پیر دھردی ہے، مناں دی چار دیواری دے وچ اسردیاں کندھاں۔ اور میں اک مدت دے پچھوں اوس راہ توں فیر لنگھیا ہاں، میں اک مدت دے پچھوں اوس راہ توں فیر لنگھیا ہاں، تے مینوں جاپیاں ہالے وی ترلے کردیاں کندھاں۔ میں اک مدت دے پچھوں اوس راہ توں فیر لنگھیا ہاں، تے مینوں جاپیاں ہالے وی ترلے کردیاں کندھاں۔ اور اجے تک کوئی وی درویش ایہہ سمجھا نہیں سکیا، اجے تک کوئی وی درویش ایہہ سمجھا نہیں سکیا کہ اودھر دا ہے بندہ جاں کہ فیر اودھر دیاں کندھاں۔ اجے تک کوئی وی درویش ایہہ سمجھا نہیں سکیا کہ اودھر دا ہے بندہ جاں کہ فیر اودھر دیاں کندھاں۔ گلے لگ لگ کے ملیے تاں دسن پتھر دیاں کندھاں، جے پتھر ہو کے ملدے ہاں تاں ہوکے بھردیاں کندھاں۔